السلام فرمائی ما من شیئن الا وهو يعرفه انی رسول اللہ. پا دنیا کی داسی یو سیز نشتا، داسی یو سیز نشتا، عموم دے بدی خبر ہے، داسی یو سیز پا دنیا کی نشتا چی اغم ما نہ پیجے، بلکہ ہر یو سیز کا شجر ہو کا حجر دے ہو کا انسان دے، ہر یو سیز ما پیجے نی چیزت اللہ تعالی رسول ما الا کفرت الجن والانس، مگر ناشکرہ پیرے و ناشکر انسان چی دینو آغا مانا پیجنی دا دین علاوہ پا دنیا کی چی ہر سیز دینو ما پیجنی او سنگے پیجنی. امام تبرانی موجم کبیر جلد نمبر 9 صفحہ نمبر 3111 رقم الحدیث 12622 باب المیم، اور روایت چی دینو دادا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے، سن متوفات 360 ہجری. عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مبارک فرمائی جاء اعرابی الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یو اعرابی راگے یو بانڈچی کس راگے نبی اکرم صلی اللہ علیہ وسلم تحرس کی، فقال بما اعرف انک رسول اللہ، ما تب پس باندے پتہ لگی زب سنگ معلومو ما چیتد اللہ تعالی رسولی ستا معرفت پس باندے معلوم کر. نبی اکرم صلی اللہ علیہ وسلم و تفرمائی وَإِن دَعَوْتُ هَذَا الْعِسْقَ مِنْ هَذِهِ النَّخْلَةِ أَتَشْهَدُ أَنِّي رَسُولُ اللَّهِ. کچری دا کجوری ون ولاڑا دغا ون کی یو گنگوچے دا کجورو، نبی علیہ السلام مبارک فرمائی کچری دی گنگوچی تا آوازو کما او دا راشی او گواہی مور کی چیزت اللہ تعالی رسول منو بیا بدا دلیل ستا دا پارا کافی دیو چی آو دا زمان دا پارا کافی. نبی علیہ السلام آغا گنگوچی تا اشارہ کئی، آغا گنگوچی راکوش شو اور آگے دا نبی اکرم صلی اللہ علیہ وسلم قدمونو تاو دا نبی علیہ السلام دا رسالت گواہی ورکڑا. آغا عربی دا پارا دا دلیل کافی و آغا وی حسبی حسبی ما دا پارا دا کافی دے مسلمان کلمہ گنگوچے دے کچھ دا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا غی اشاری تا گوری نو آغا تم پتہ لگی چی آو زکا غیر زی روح ما کے حواس نشتا خو ما تا چی اشارہ چاکڑی دا نو دا غزات زپیجا.